دیکھ سکدے، ایہہ وی کل نظر آ گیا جی۔ مزمل ویڈیو نہیں بنان دیندا، تے مزمل ہنے ستا ہویا۔ دیکھو، ایہدی ہن ویڈیو بنانا۔ جاگدا پیا توں؟ مزمل ہی ایسا ڈھیٹھ بندہ نا، قسم ہے۔ اینوں جیہڑا آکھنا، اس نہ پہلے کرنی ہوندی، انجے گل ہے کہ نہیں؟ اینوں کوئی وی کم کریے نا، ایہہ پہلے نہ کہندا، لیکن ایسا۔ تمام تعریفیں اس ذات دیاں جس سانوں پیدا کیتا۔ درود آپ صلی اللہ علیہ وسلم تے۔ اج دا ولاگ شروع کرنا تے میں عاطف آہیر، تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف آہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا اکثر دوست وی خیر خیریت نال ہون۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوکاں میرا چینل سبسکرائب کیتا، سبسکرائب کرن، شیئر کرن، کمنٹ کرن، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہے۔ بہت مہربانی، شکریہ۔ اج رمضان شریف 11 ہے، دن ہے اتوار دا اور چلدا پیا 2026۔ اج 1 مارچ ہے، 1 مارچ 2026۔ تے اسیں اس وقت موجود ہاں اپنے ڈیرے تے۔ جیہڑا اسی کماند لایا ہے، تاں اس نوں چیک کرنا ہا کہ کماند دی کے سچویشن ہے۔ دوسرا کوئی کنک ویکھنی ہے، کنک نوں اگے ڈوز شوز دینی، اگے کوئی اس نوں خوراک دینی، او چیک کرنی ہے، پانی لاونا، اس دے بارے کچھ دیکھنا ہا۔ تے اسی موجود ہاں اس وقت اپنے ڈیرے تے اور آ چکے ہاں۔ تے جنہاں لوکاں بھائیاں ساڈا چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کرن، کمنٹ کرن۔ تے جس طرح ساڈی ویڈیو وغیرہ تہاڈے تک جیہڑیاں پہنچ جان۔ تے کماند لگ گیا، جس طرح تہانوں پتہ۔ تے الحمدللہ بڑا سوہنا سارا نظام ہویا پیا ہوئے۔ تے ہن چکر شکر ویہنا کہ کماند کوئی پھٹا ہی ہے یا کوئی، کیونکہ ہفتہ ہو گیا کماند نوں لگیا۔ تے 3-4 دن ہو گئے مکمل اس نوں، 2-3 دن ہو گئے جیہڑا مکمل ہوئی، اس نوں پانی وی لگ چکیا ہوئے۔ دیکھنے آں وی کوئی کل شل کڈھے نے یا نہیں کڈھے، تے او تہانوں دکھانے آں۔ اس توں بعد اج دی جیہڑی روٹین ہے رمضان شریف دی، او شیئر کراں گے، کیونکہ میرا ہجے تک وی میرے گردے دی بڑی تکلیف ہے، تے اج وی میں روزہ نہیں رکھیا۔ دعا کرو کہ جلدی طبیعت ٹھیک ہے، رمضان شریف جا رہیا، زندگی فیر قسمت وچ ہے یا نہیں ہے۔ تے بڑا یقین منو، بندہ اپنے آپ نوں نا عجیب فیل کردا پیا، نہیں سکون آندا پیا۔ تے چلنا اج دے اپنے کماں کاجاں تے، تے کماند آ جی، الحمدللہ۔ تے نال نال دکھانا کوئی اگر اس تے کوئی ہک ادھ وی کوئی کل نکلیا تے انشاءاللہ تہاڈے نال شیئر کرنے آں۔ Let's go. اچھا دوستو، ہک دو جگہ تے محسوس ہویا کہ کچھ نا کل نکلدے پین۔ میں تہانوں دکھانا۔ اے دیکھو، اے کل نکلے پئے جی۔ اے ہک کل ہے جی، اے جیہڑا نظر آ رہیا تہانوں۔ تے باقی ہور وی کوئی ہوندا تے تہانوں دکھانا، لیکن ہک کل نظر آیا۔ انشاءاللہ، انشاءاللہ ہو ویسی۔ تے ہور وی میں کوئی ویکھنا۔ ہک ہور وی نظر آ گیا۔ انشاءاللہ ہوسن، ہور وی ہوسن۔ آ دیکھ سکدے، اے وی کل نظر آ گیا جی۔ ہور آ اوتھے پئے نے ہک دو۔ اے دیکھ سکدے، اے وی کل نظر آ رہیا۔ تے انشاءاللہ، انشاءاللہ ود ان ویک، ہفتے دے وچ وچ ہور بہتر رزلٹ نظر آ ویسی اور ہور وی ہو ویسی انشاءاللہ۔ مینوں پکا یقین ہے رب تے کہ کماند بڑا جلدی گرو کریسی، اللہ پاک خیر کیتی تاں انشاءاللہ۔ اے مینوں دوسرا مزمل ویڈیو نہیں بنان دیندا، تے مزمل ہنے ستا ہویا۔ دیکھو، ایہدی ہن ویڈیو بنانا۔ جاگدا پیا توں؟ ہاں، توں سمجھا میری ویڈیو دی کافی ہوتی۔ میں پہلے پتہ ویڈیو دی بڑے سے ضرور میں۔ او تیری خیر۔ اے بھائی ستا ہویا دے کن کھڑے آنے جی، او تیری خیر۔ مزمل نے ویڈیو بنان دیندا، میں کہیا چلو، لیکن ایہہ نے توں سمجھا میں ڈورا میں۔ او تیری خیر۔ ایہدا مطلب توں جاگدا پیا، ستا تاں کوئی نہ ہے نا؟ ہاں، ستا ہے۔ ستا ہے؟ تینوں کیویں پتہ چل گیا؟ میرے کن کھلے ہن۔ ستے کن کھلے ہن تیرے۔ اے جی ہن گرمی آ گئی تے ہجے وی رضائی ٹھوکی پئی۔ مزمل۔ تے ویڈیو نہ بنا تے نہ کریساں۔ اچھا، ویڈیو دی وجہ نال بھائی رضائی بنا، چلو نہ ویڈیو بناندے۔ چلو جی، کوئی گل نہیں، جٹ مزمل دا مذاق مذوق ہوندا جی، تے کوئی بات نہیں۔ مزمل ہی ایسا ڈھیٹھ بندہ نا، قسم ہے، اینوں جیہڑا آکھنا اس نہ پہلے کرنی ہوندی، انجے گل ہے کہ نہیں؟ اینوں کوئی وی کم کریے نا، اے پہلے نہ کہندا، لیکن ایسا ایسا نہ وت کوئی ساڈی غریبی دری ساڈے میں آکھیا چلو نہیں، رو نہ پوے، باقی خیر ہے۔ ساڈی غریبی در ویکھ کے وت اینوں ترس آوندا، انجے گل ہے؟ ہیں؟ ترس اس وقت کہنا تسی رو پوندے ہو۔ اسی بہوں رو پوندے ہاں، اسی رونے آں نا، ہاں نا؟ اذاناں ہو رہیاں نے ہن۔ تے مزمل، ہن سنا۔ او مزمل، مزملی۔ سنا۔ پچھو۔ کوئی تے سنا یار، کی دس توں۔ مزمل دے وال بڑے زبردست نے۔ وکھا، وال وکھا۔ وال وکھا میں نا۔ 2 منٹ۔ 2 منٹ ویکھ لو۔ اے جی ایہدے کم نے۔ تے گرمیاں دے وچ ہن نا رضائی لے کے تان کے ستا۔ آ دیکھ۔ ایہدا کم انج ہے، ویکھ سکدے ہو کہ نا۔ رضائی تان کے ستا۔ چلو کوئی بات نہیں، ایہدی اپنی موج دی گل ہے، شوق دی گل ہے۔ بندے تینوں ویکھ لیا، بندے ویکھ لیا، ہن تیرا چہرہ نظر آ گیا۔ کوئی بات نہیں۔ ایک وار ویکھیا۔ سارے بندے پچھانو، اس نا ایہدا سکرین شاٹ لے کے کمنٹ وچ سٹنا تسیں سب لوگاں نے۔ تے اے آہدا میں اپنا چہرہ نہیں دکھانا، ایہدا چہرہ اسی وکھا کے اسی مشہور کر کے اینوں راہنا۔ ٹھیک ہو گیا؟ ویکھ سکدا تسی کتنا کریندے ہو مشہور۔ ایک پا تسی مشہور ہو ونجو جو ٹک ٹاک بناندے ہو۔ میری خیر ہے۔ آ جی، آ ایہدی جانے من ہے۔ آ جی، کھوت بول۔ ایہدی جانے من ہے جی، آ پرے کھلوتی۔ جدے وینا اس نال لے کے آنا، جدے وینا اس نال، باہواں دے وچ باہواں ہوندیاں نے، ہتھاں دے وچ ہتھ ہوندے نے تے بجے ہوندا نال لے کے آنا۔ چلو، مزملی نال مذاق کے پھر آ نکا، کوئی گل نہیں۔ اور ویکھ لو تہاڈے نال کی ہوندا۔ گل ذہن چ رکھو۔ اے بھائی میں دھمکیاں دیندا بیٹھا نے۔ ہن پتہ نہیں کی کریندا میرے نال، اللہ پاک خیر کرے۔ اگے جنگ چھڑی کھلوتی تے پتہ نہیں ساڈا لے کے کریندا۔ اور میں تہاڈے نال جنگ چھڑتی۔ میں نال کے گیم کھیڈسیں؟ گیم بڑی کھیڈساں، ٹینشن نہ لاؤ۔ اچھا۔ تو یاد رکھسو۔ بھائی میں اور تو بھلے ہوئے ہو نا۔ میں بھائی ویکھ، دھمکیاں چنگیاں وڈیاں وڈیاں دھمکیاں دیندا پیا۔ جی دوستو، میرے سامنے آئے کہ گٹو، جس وچ ہے سرسوں۔ میں جا رہا ہوں تیل کڈھوان، تے میں تو مزملی کول واپس آیا تے میں اماں نے آکھیا کہ بھائی چلو جی تیل کڈھوا کے لاؤ۔ میں آکھیا چلو تیل کڈھوا لینے، تہانوں جا کے کھولو شولو دکھانے۔ تے اس کے بعد پھر باقی دا کم سٹارٹ کرنا۔ ہاں جی، ہے نا، رستہ تے جانا، تیل شیل کڈھا۔ تے let's go. میں پہنچ رہا اس چکی تے، کول تے۔ اسی چکی وی بولنے کیونکہ ساڈے کول زیادہ تر جتھے چکی وی ہوندی، دانے اتھے پیسدے نے، آٹا پیسدا تے نال کھولی شولی، نال چاول چھڑے ہوئے نے۔ ہاں جی۔ ہاں بھائی احمد یاد ہو، السلام علیکم۔ جی، وعلیکم۔ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک نے؟ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اج ساڈا ہو ویسے کہ کل؟ کل انشاءاللہ۔ اچھا، ہن کل۔ سولر the rate تھوڑے جیہے گھٹ ہوئی۔ بالکل۔ اسی ایک تے آئے لیٹ آں جس وجہ توں کل تے چلو کوئی نہیں، ساڈے نزدیک ہی 1 کلومیٹر وی نہیں بندا تے کل اسی آوساں۔ اے دیکھ، بڑا جدید جیہا نظام ہے، زبردست نظام ہے بھائیاں دا۔ تے چاول والا چھاڑا ہے، چکی، آٹا چکی ہے، تے دانے صاف ہوندے نے، کولو ہے، تے کپاہ والا جی؟ جی، جی، کپاہ۔ کپاہ۔ اے ماشاءاللہ بڑا زبردست ایک نظام ہے ساڈے علاقے دے وچ، تقریباً ہیرا لوبان توں جنوب سائیڈ تے 1 کلومیٹر بھائی احمد یار دی چکی۔ تے ہور ٹھیک ٹھاک ہو سکے؟ خیر ہے میرا؟ چلو ماشاءاللہ۔ جی دوستو، میں واپس آ گیا ہن گھر۔ تے میں آیا افطاری وغیرہ، روزہ ہے نہیں سی، نماز نموز پڑھی، اس بعد تے مہمان آ گئے سن، کیونکہ تہانوں پتہ ہے کہ گردے دی تکلیف ہے۔ تے کافی دیر انہاں دے کول بیٹھ رہیا واں۔ فیر نماز پڑھی عشاء دی، تے مہمان ہن گیا نہیں۔ مطلب کہ تن چار فیملی دے لوک جیہڑے، جس طرح ہن پچھیا کہ طبیعت خراب ہے، جس طرح ساڈے پنڈاں دے وچ ہوندا وے۔ تے اس بعد نماز وغیرہ پڑھی، فیر بندے آئے نیں کچھ تے بیٹھ رہے واں۔ ہن کچھ میں ویہلے ہویا، تقریباً 10 بجے the time ہو گیا وے۔ تے میں آکھیا چلو ولاگ نوں اینڈ کرنا ہاں۔ اج روٹین تاں تہانوں دسی، کیونکہ طبیعت خراب ہے سارا کچھ، تے صحیح نظام نہیں چلدا پیا۔ اللہ پاک خیر کریسی، انشاءاللہ بہتر ہو ویسی۔ تے ہن اسی چاہنا تہاڈے توں اجازت۔ اسی تھوڑی ولاگ دی ٹائمنگ we change کیتی، کیونکہ اج جیہڑا میں صبح ولاگ اپلوڈ کیتا، اوہ صبح 6-7 بجے کیتا وے۔ تے اج دا ولاگ وی انشاءاللہ صبح 7 بجے آئے گا، کیونکہ رمضان شریف تھوڑی ٹائمنگ میں چینج کر دتی ہے۔ تے اس توں بعد اگر کرنی پئی کہ فیر بہتر کر لواں گے، اسے ٹائم تے آواں گے۔ لیکن دو تن دن اسی ولاگ اس طرح کل 7 بجے انشاءاللہ اپلوڈ ہو جاسی۔ تے اسی چاہنا تہاڈے توں اجازت تے ملنے اگلے ولاگ، اس وقت تک اللہ حافظ۔ پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔